الحسن والحسین سید الاولیاء امام الہدی امیر المومنین صلوات والصلاة والسلام علی السیدۃ الجلیلۃ المخدوم جڑا وسطی ہے نبی دی المظلومۃ المغمومۃ المحرومۃ عن حق میراث ابیہا جڑا خالی والا ہی بطول التی قالت صبت علیہ مسائب قیام ہستی دے جملے نہیں میں زہرا دنوہا پڑے آئے جڑی بابے دی قبر تے آؤ کے بیٹھیا دیئے بابا دی رول گئی اجر و گمل شلت ونیا دیاں میں پردے سلامتوں من محمد دی بابے دے بعد بابے دی قبر تے آئی بیٹھی رو رو کے بیٹھیا دیئے بابا تیرے بعد میرے تئی ہو جائے ظلم ہوئے نا بابا دیا تے ہوئے نا راتی بڑھ ونینا اجرو کو ملل اجرو کو ملل میں نو کا رضا دار اپنا نوا بیٹھی پڑھ دیا دے بابا جا تیری قبر دی مٹی خشک نہیں ہوئی میرے دروازے تے فوج اجرو کو ملل شلدھیاں دے پردے ہوئے کے بیٹھیا دیئے آکے بیٹھیا دیئے بابا انی قائمتون او بابا تیرے ممبر دے سامنے کئی گھنٹے کھڑی رہی او کرسیاں تے بیٹھے رہے جی اجرو کو مل اللہ اجرو کو مل اللہ آدھیے بابا چھڑی کھڑی نہ رہی انی سائلتون او بابا میں حق منگ دی رہی اجرو کو مل اللہ میں لوگ کا رضا دار او جوانو دھیاں تے کوئی مصیبت آوے او ماوانو ڈسیں دیا کدائیں دھیاں پہ وانو حال نہیں دے دیا او زہرا جان دیا ہی میرا بابا نبیان دا سلطان ہے میرے دروازے تے رکوین دے او میرے بابے دے ٹرونجان دے بعد میرا صحابہی میں حیاء کرے سیلا او بطول نو پتہ نہیں میرے بابے دے ٹور ونجن دے بعد او جیڑے دروازے سے میرا بابا رک دائی مسلمان لکھنی لیا سیلا رو رو کے بابے نو حال بیٹھی دین دیئے آدھی بیٹھی ہے بابا تیرے ممبر دے سامنے کھڑی رہی او کرسیاں تے بیٹھے رہے نا دیئے بابا میں حق منگ دی رہی او جھٹ لیندے رہے نا آدھیے بابا میں نو حق نہ دے ویلا میں نو کوئی ارمان لائی میں نو آدھے آئین تو مسئلے تو بھول گئی ہے او بابا میں تیری دھی کجا مسئلے تو بھولن کو جا جی اجرو کو ملل اجرو کو مل اللہ مالک تو دیا کوکاں قبول کرے پیغمبر دا آخری جائے بی بی بابے دا سر جو لیج پائے ہوئے ایک جملہ وستے ویلے دا دروازے تے دکل باب ہوئے آل نبی میں نو اجازت دے میں پیغمبر نو ملنا ہے
او شریفوں دی میں جے لہجے جا دیا ونالا والوان میرے بابے دے ملن دا وقت نہیں دوئی دفعہ ملکل موت آکھے بی بی جواب دیتا ہے او شریفوں جدہ 3 دفعہ تھوڑا جیا لہجہ بلند ہوئے وقت زہرا بولی نہیں گرام آنسو پیغمبر دے چہرے تے ڈھٹھے نا او نبیان دے سلطان آنکھ بالیے آکھے بچڑا زہرا میرے جیند آنکھیں روائی او تیتا میرے بعد بہو رونا جی اجرکم اللہ اجرکم اللہ پوچھے پیغمبر میری دھی کیوں رونی ہے آدھیے بابا کوئی دروازے تے کھڑو ہے جڑا 3 وارین دی آواز دے گیا دے میں نو اندھیرا ون دے ہو پیغمبر دا رخ پھر گیا علی علی پاسے آکھیا نہیں یا علی ملک الموت نو گھر لیا او شریفوں جدا ملک الموت گھر رہے نبیان دا سلطان پچھ دے دسا چوکھی ڈھیل لگی ہے او فرشتہ دے تو نبی ہے میں نو رب اکبر دی قسم او بھاوے نبیان دے گھر آئے نتے بطول بیبیان دے گھر آئے نمائے کہیں دروازے تے نہیں رکیا او میرے کھلوان دی پرواہ نہ کر اپنی دینو میری گواہی چھدے او آکھے او فرشتہ ہے جڑا کہیں دروازے تے نہیں رکیا ایو تیرا دروازہ ہے جی اجرکم اللہ اجرکم اللہ جدہ سنے آئے پیغمبر اللہ دا نبی دے سچا دے ود رجرن اللہ دا نبی بطول بابے دے اگوں والائیے آدھیے بابا جے نہیں روکنا میں معافی منگا پیغمبر آکھے زہرا میں تیرے روکڑنو نہیں روندہ آدھیے بابا ود روندے کیوں سن سو عزادارو پیغمبر آکھے زہرا میں نو کوئی زمانہ یاد ہے آج تیرے دروازے تے فرشتے روک کے اجازتہ پہ منگ دے او میرے ٹر ونجن دے بعد یو دروازہ ہونا ہے لکھنی ہونی ہے آدھی رات سے بابا میں رول گئی اجرکم اللہ مالک تیریاں بہنہ تیری خوشی ویکھنا نوجوانے آدھے بابے دے ٹر ونجن دے بعد زہرات چوکھیا خوشیاں یلا او نبی دے بعد 75 یا 95 دہاڑے زندہ رہی ہے علماء کیفیت لکھی ہے متھے تے موت دی پٹی آئی کمر جھوک گئی آئی دائیاں سہارے نال اٹھیں دیا آدھی آئی میرے لال میں دعا منگ دیا تسا امین آکھو دعا مانگ کیا دیا اللہم اجل وفاتی سریع او میرا اللہ میری زندگی مکا جی الا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون أما بعد فقد قال الإمام الصادق عليه السلام والله ماشية علي إلا من عفى بطنه وفرجه وعمل لخالقه ورجا ثوابه وخاف عقابه صلوات مالک کائنات تو آنسو قبول فرماوے